یزید صلیبیا وقت دے سارے فرعون پھر کے دے پتوں کی دا باس چڑھ دے چیخا دشمن بنے دے پتوں کی دا باس چڑھ دے چیخا دشمن بنے دے اصلی جوان مر دے دیندار رکھتا کر دے مسلم بخاری پڑھ دے بد مذہبات چڑھ دے امام علی شاہ شاہ امام علی شاہ شاہ شاری کشیدی حضور سیدنا حکمدار حضور سیدنا حکمدار کشیدی فکر اسلام دی بہار کشیدی فکر اسلام دی بہار کشیدی سبحان اللہ نعرہ تکبیر ٹی مجھدا ایک ہے گوبر واہ جی واہ کرا لو پرچے کر کے ویکھ لو خرچے جنہیں تسی روو گے ان کی فکر اسلام دے ہون کے چرچے کیا بات میں گل کیتی ہے نا کہ کسی نے دسن جو کہ بھی نہیں ہونے بھی یار اسی روندے کیوں پایا پر لینے پوچھنا یار منیا کی ہے دن شیر سننا توجہ دینا شیر شیر موٹی مجھدا ایک ہے گوبر میری جگن سن دینا سمیں مڈھلا دا ہے ایک بے غیرتی چوسی ناپاک کلم مڈھلا دا ہے ایک بے غیرتی چوسی ناپاک کلم میرا گٹر کھلے سی تیرا حجر ویر جیسی میرا گٹر کھلے سی تیرا حجر ویر جیسی بھوک سی غدار چشتی بک سی بیکار چشتی درویشاں دا یادش سنگار کشیدی درویشاں دا یادش سنگار کشیدی حضور سیدنا حضور سیدنا سارے پنڈال ایک باری پھر ہاتھ اٹھا وہ پچھلے بھی پھر ہاتھ اٹھا حضور سیدنا حکمدار کشیدی فکر اسلام دی بہار جشتی فکر اسلام دی بہار جشتی دین نبی دا بہردار جشتی دین نبی دا بہردار جشتی اہل سنت دا پکار جشتی حضور سیدنا حکمدار جشتی